صل على سيدنا ومولانا محمد صلى الله عليه وسلم ما والو رب اغفر لي ولوالدي ولمن دخل بيتي مؤمنا وللمؤمنين والمؤمنات يا میرے مالک مولا اسمع بلے پاک دے اندر جتنا بھی تیرا اور تیرے حبیب علیہ الصلوۃ والسلام دا ذکر پاک کیتا گیا ہے اللہ تینو اپنے کریم مصطفی علیہ الصلوۃ والسلام دا واسطہ اللہ کمو پیش 124,000 پیغمبر میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام تو پہلے جڑے تشریف لے آئے نے اللہ حضور علیہ الصلوۃ والسلام دی آل دا واسطہ نبی پاک دے صحابہ کرام دا واسطہ میرے مالک مولا حضور علیہ الصلوۃ والسلام دی امت دے اندر جنے وی اولیاء کرام نے اللہ انہاں اولیاء کرام دا واسطہ اللہ اس محفل پاک نو شروع تو لے کے آخر تک اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرما میرے مالک و مولا اس محفل پاک دی برکت دے نال اللہ اس گھر دے اندر اپنی رحمتاں دا نزول فرما اللہ اس گھر تے آن والیاں مصیبتاں تے بیماریاں پریشانیاں دور فرما میرے مالک و مولا اس محفل پاک دا خصوص بالخصوص اللہ ثواب اللہ خصوص بالخصوص قاری عابد حسین قادری صاحب دے دادا دادی نانا نانی اور جتنے عزیز و اقارب اللہ انہاں دے خاندان وچ اج تک اس دنیا تو ٹر گئے نے اللہ انہاں دی روح نو انسال کرنے اللہ اپنی بارگاہ دے اندر ثواب میرے مالک و مولا اپنی بارگاہ دے اندر قبول فرما میرے مالک و مولا اس گھر دے اندر اگر کوئی انہاں دے خاندان دے اندر کوئی بیمار ہے تے اللہ انہوں صحتیں کاملا عاجلہ عطا فرما میرے مالک و مولا خصوص بالخصوص اللہ قبلہ کاری عابد حسین قادری صاحب دا بھائی جڑا بیمار ہے اللہ تینو اپنے محبوب دا واسطہ اللہ محبوب دیاں پیاریاں پیاریاں زلفاں دا واسطہ میرے مالک و مولا کریم آقا علیہ الصلوۃ والسلام دی پیاری آل دا واسطہ حسن تے حسین دا واسطہ میرے مالک و مولا کاری عابد صاحب دے بھائی نو صحتِ کاملہ عاجلہ عطا فرما میرے مالک و مولا انہاں دے خاندان دے اندر اللہ جنے وی بیمار نے اللہ سب نو صحتِ کاملہ عاجلہ عطا فرما میرے مالک و مولا اس مجمع دے اندر کئی دکھی بیٹھے ہون گے اللہ دکھیاں دے دکھ دور فرما میرے مالک و مولا بیماراں نو صحتِ کاملہ عاجلہ عطا فرما اللہ پریشان آل جڑے بیٹھے نے اللہ انہاں دیاں پریشانیاں نو دور فرما اللہ جڑے قرض دار نے اللہ اپنے غیب دیاں خزانیاں وچوں انہاں دی مدد فرما میرے مالک و مولا اس مجمع دے اندر اگر کوئی بے اولاد بیٹھا ہے اللہ انہوں نے ایک اولاد عطا فرما میرے مالک و مولا بے اولاد انہوں نے ایک اولاد عطا فرما اللہ اس محفل پاک دے اندر جنیاں وی نعت خانہ نے نعت میرے مصطفیٰ دیاں پڑیاں نے قبلہ علامہ صاحب نے مصطفیٰ کریم دا ذکر کیتا ہے اللہ اس ذکر و اذکار نو جتنے وی حضور تے یا اللہ تیرے تے تیرے حبیب دی شان وچ وکرے بولے گئے نے اللہ قبول فرمائی میرے مالک و مولا تینو کربلا دے شہیداں دا واسطہ اللہ ساڈیاں دعاواں قبول فرمائی میرے مالک و مولا کربلا دی سرزمین تے نن علی اصغر دے لاشے دا واسطہ اللہ علی اکبر دی لٹی جوانی دا واسطہ اللہ حضرت عباس سلمدار دے کٹے ہوئے بازواں دا واسطہ میرے مالک و مولا کربلا دی سرزمین تے حضرت امام علی مقام امام حسین رضی اللہ تعالی عنہ نے جڑا نیزے تے چڑھ کے اللہ قرآن دیاں آیتاں پڑھیاں قرآن دیاں اوناں آیتاں دا واسطہ میرے مالک و مولا ساڈیاں دعاواں نوں قبول فرما لئی میرے مالک و مولا خصوص بالخصوص قاری عابد حسین قادری صاحب جنہ جنہ دعاواں واسطے کہہ گئے نے
अल्लाह तू ते जानना है जानन वाला है मेरे मालिक मौला जड़िया जड़िया दुआवां कह के गए ने अल्लाह कबूल फरमा लई मेरे मालिक मौला साडे अज इस महफले पाक दे अंदर वजदान साउंड आलिया ने बड़ा सोहना साउंड सिस्टम चलाया मेरे मालिक मौला इन्हां दे कारोबार दे अंदर दिन दुगनी रात चुगनी तरक्की कामयाबी और कमरानी अता फरमाई अल्लाह बड़ी मुहब्बत अकीदे दे नाल तशरीफ ले आए ने अल्लाह उन्हां दियां मुहब्बतां अपनी बारगाह दे अंदर कबूल फरमाई मेरे मालिक ओ मौला तू दराज तो जितने भी दोस्त इस महफले पाक दे अंदर आए ने अल्लाह सब दी हाजरी अपनी बारगाह दे अंदर कबूल फरमाई मेरे मालिक ओ मौला जड़िया दुआवां मंग लईयां ने अल्लाह जो मंगण दा टुटा फुटा सलीका आउंदा सी अल्लाह तेरी बारगाह च अर्जा कर दितियां ने मेरे मालिक ओ मौला मंगण दा तरीका कोई नहीं मंगण दा सलीका कोई नहीं अल्लाह गुनाहगारां सियाहकारां बदकारां पर मेरे मालिक मौला है ते तेरे महबूब दी उम्मतियां अल्लाह अपने महबूब दा उम्मती समझ के अल्लाह खतावां नूं माफ करी मेरे मालिक मौला अपने महबूब दा उम्मती समझ के अल्लाह तेनू अपने सोहने महबूब दे वास्ते दे के मंगदे पए अल्लाह साडियां झोलियां खाली ना रखी अल्लाह इस महफले पाक दे अंदर जिन्ने भी आए ने दूर दराज तो अल्लाह सब दियां झोलियां अपने करम ते फजल नाल भर देवी कलत की लती अंत वसीलती अंत वसीलती अदरक नी या रसूल अल्लाह व सल्लल्लाहु तआला अला खैर खल्की मुहम्मद वाला आलिहि व असहाबिहि अजमाईन बिरहमतिक या अरहमर राहिमीन।